السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير وقال الله تبارك وتعالى في موضع آخر هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون وقال رسول الله صلى الله عليه وسلم صحابتان منهم ما أحرزهم الله من النار صحابة تغزو الهند وتكون عيسى ابن مريم او كما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الہدیٰ ساقی کوثر شافع محشر ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اقدس و اعلی واسطے عزیز بھائیو عزیز دوستو قرآن پاک دو جگہ تو میں تلاوت کیتی ہے۔ اللہ مالک کے دعا ہے کہ اللہ تعالیٰ صحیح اور کما حقہ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور اللہ پاک سانو سارے آنوں سن سنا کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات نبی کریم علیہ السلام نے فرمایا ایک وقت میری امت تے ایسا آئے گا اللہ کریم میری امت تے ذلت مسلط کرے گا۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے فرمایا معبود کیا مسلمان تعداد کے اندر کم ہوں گے؟ فرمایا نہیں۔ کیا مسلمان اسلحہ کم ہوئے گا؟ فرمایا نہیں۔ عرض کرتے رہے محبوب پھر کی وجہ ہے کہ دشمن حملہ آور ہوئے گا؟ ادھی بنیادی وجہ کی آپ نے صلاۃ والسلام نے فرمایا حب الدنیا و کراہیت الموت۔ جدوں میری امت دنیا دی محبت کرن لگ پائے گی اور موت تو نفرت کرن لگ پائے گی وہ تو اللہ پاک انہاں تے ذلت مسلط کرے گا۔ ایک حدیث پاک چاہتا ہے جویں بھکھا بندہ دسترخوان تے ٹوٹ کے آوندا ہے ان جی کافر ٹوٹ کے تے تواڈے تے حملہ کرن کے۔ اج ویکھ لو آل اوور پوری دنیا دے اندر مسلمان پریشان نے، غزہ دے اندر ظلم و ستم ہو رہا ہے، فلسطین پورا آگ جل رہی ہے، کشمیر دے اندر، بوسنیا دے اندر، فلپائن دے اندر، برما دے اندر، اور ہون تاڑے سامنے مظلوم مسلمانہ تے بے گناہ مظلوم بچے اور عورتاں تے ہندوستان نے جڑا حملہ کیتا ہے۔ ادھی وجہ کی ہے کہ ساڑھے مسلمانہ دا وہ ڈر اور وہ خوف نہیں جڑا ساڑھی ہسٹری دے اندر ہے، جڑا ساڑھے سلف صالحین دا کردار سی۔ دعا کرو اللہ سانو ایمان نصیب فرما۔ جدوں تک مسلمان جہاد نہ وابستہ سن اونی دیر تک اللہ دی زمین تے مسلمانہ دا راج سی، اور جدوں مسلمان جہاد تو پیچھے ہٹ گئے اس ویلے تو لے کے اسی جو ذلت اور جو نظام دیکھ رہے ہیں وہ ساڑھی اکھاں دے سامنے، لیکن ساڑھا ایمان ہے ہر کمی ہر کوتاہی تو بعد بھی انشاءاللہ ایک وقت آئے گا۔ رب العالمین نے فرمایا انتم الاعلون ان کنتم مومنین، ادو تانوں رب غلبہ عطا فرمائے گا جدو تسی پکے مومن بن جاؤ گے، جدو تواڈے سینیاں دے اندر
ایمان ہوئے گا، صرف اللہ دا ڈر ہوئے گا، تاغوت دا ڈر نہیں ہوئے گا، کسی دا خوف نہیں ہوئے گا۔ چونکہ مومن جڑا نبی پاک فرمایا وہ تے موت نو دیا کاٹیاں دے اندر جا کے تلاش کرتا ہے۔ مومن موت کو ڈرتا نہیں، گھبراندا نہیں۔ کیوں؟ دنیا دے اندر موت منگنا شرم یہ ناجائز ہے، لیکن شہادت دی موت منگنا ایمان ہے، نبی پاک کی سنت ہے۔ اور نبی پاک نے اللہ دے حضور درخواست کی تھی، یا اللہ میں تیرے رستے دے اندر شہید ہو جاواں، پھر زندہ کر، پھر شہید ہو جاواں، پھر زندہ کر، پھر شہید ہو جاواں۔ 3 مرتبہ حضور نے دعا فرمائی، اور فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کرتے سن، اللہم ارزقنی شہادتاً فی سبیلک فی بلد رسولک۔ یا اللہ میں چاہنا 22 لاکھ مربع میل دا اقتدار حکومت اللہ تو عطا فرمائیے، لیکن میری عمر دی خواہش باقی ہے، اللہ میں نے شہادت دی موت نصیب فرمائے۔ موت شہادت دی اعزاز شرف ہے۔ نبی پاک علیہ السلام جو ہجرت کر کے مدینہ پاک گئے، مکے دے اندر جڑا ظلم و ستم ہویا، صحابہ اکرام کو ستایا گیا، نبی پاک علیہ السلام کو تنگ کیتا گیا، آپ ہجرت کر کے مدینہ پاک چلے گئے۔ انہاں مدینہ پاک دے اندر بھی مکے والیاں شرارتاں شروع کر دیا، اور آئے دن کوئی نہ کوئی مسائل کھڑے کرتے، تو اللہ پاک نے پھر یہ آیت نازل فرمائی قرآن پاک دی۔ آؤ توجہ کرنا ذرا، سرکار مدینہ جناب محمد رسول اللہ، ٹھلے ٹھلے بیٹھو ذرا، محبت نہ درود پاک پڑھو۔ سرکار مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ کے فرماتے ہیں اُذِنَ لِلَّذِينَ يُقَاتَلُونَ بِأَنَّهُمْ ظُلِمُوا وَإِنَّ اللَّهَ عَلَىٰ نَصْرِهِمْ لَقَدِيرٌ۔ اللہ کے فرماتے محبوب جی ظلم دی انتہا تے حد مک گئی ہے، اور اللہ پاک فرماتے نے میرا تہاڈی مدد کراں گا۔ اللہ پاک نے جہاد دا آرڈر فرما دیتا۔ نبی پاک علیہ السلام اپنے چند صحابہ لے کے کفر اسلام دے پہلے مار کے بدر دے اندر میرے پیغمبر جا رہے ہیں۔ 313 نبی پاک علیہ السلام دے ساتھی نے، انہاں دے اندر نوجوان بھی، بزرگ بھی، بچے بھی، نبی پاک علیہ السلام دے صحابہ، کئیاں کل تلوار تیر نہیں، کئیاں کل تیر تلوار نہیں، یعنی ساز و سامان بھی مکمل نہیں۔ نبی پاک علیہ السلام نے اعلان فرمایا تے صحابہ اکرام نے لبیک کیا، چونکہ مومن مسلمان جدو اللہ دے راستے دے اندر جہاد کرتا ہے وسائل تے اعتماد نہیں کرتا۔ مومن جدو جہاد کرتا ہے اسلحہ تے اعتماد نہیں کرتا۔ مومن جدو اللہ دے راستے دے اندر جہاد کرتا ہے او دا کوئی متمع نظر ہوندا ہے کہ اللہ کریم آسماناں تے میری مدد فرمائے گا، اللہ رب العالمین میری مدد فرمائے گا۔ تے جدو مدد میرا اللہ کرے دنیا دی کوئی طاقت جڑی ہے شخص نہیں دے سکتی، جو کہ اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا او والذی ارسل رسولہ بالہدی والدین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ محبوب نے دنیا تے مبعوث فرمایا، کس واسطے فرمایا ارسل رسولہ بالہدی، میں ہدایت دے کے نبی پاک کو مبعوث فرمایا، فرمایا دین حق دے کے مبعوث فرمایا، لیظہرہ علی الدین کلہ، دنیا دے جتنے باطل دین نے، چاہے یہودی ہون، چاہے عیسائی ہون، چاہے ہندو ہون، چاہے بدھ مذہب ہون، کمیونسٹ ہون، عقیدے پجاری ہون، اللہ پاک فرماتے ہیں لیظہرہ علی الدین کلہ، اللہ کریم فرماتے ہیں اسلام پوری دنیا دے جھوٹے دیناں تے غالب آئے گا۔
کہ اللہ پاک نے فیصلہ فرما دیتا ہے حضرات توجہ کرنا ذرا اور اللہ پاک کی مدد دیکھنا بدر دا میدان ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ 313 نے مقابلے دے اندر کافر 1000 دی جماعت ہے ادھر 313 نے ادھر 1000 دی جماعت ہے اللہ پاک فرماتے ہیں میرے محبوب صحابہ نو قرآن پڑھ کے سنا دیو کم من فیات قلیلۃ غلبت فیات کثیرۃ باذن اللہ فرماتے ہیں کتنے ہی ہو گروہ اللہ دی مدد والے گروہ اللہ پاک انہوں نے بہتیاں تے غالب فرما دیندے نے او دے پیچھے وجہ ایمان تقوی اللہ دے نال تعلق ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ کو فرمایا جدوں بدر دا میدان سجیا آپ علیہ الصلوۃ والسلام نے مہاجرین کو پوچھیا مہاجرین تہاڈا کی پروگرام ہے حضور اسی حاضر ہاں میرے نبی انصار ول منہ کیتا فرمایا تسی کی سلوک کرو گے صحابہ کہتے ہیں سونیا تہاڈا آرڈر ہوئے اسی جانا قربان کران گے اے نبی پاک علیہ السلام دے صحابہ کرام نے عرض کرتے نے محبوب جی حضرت ساتھ کہتے نے سونیا تسی آرڈر فرما دیو اسی سمندراں دے اندر گھوڑے دڑا دیاں گے اسی کوئی بنو اسرائیل تے نہیں جڑے کہن فذهبان کا وربک فقاتلا انا ہاہنا قائدون اسی موسیٰ دی قوم طرح نہیں کہاں گے آپ بھی لڑو موسیٰ تہاڈا رب جانے اسی تے جانا قربان کران گے تہاڈا آرڈر ہونا چاہیے ساڑی جان بھی حاضر ساڑا مال بھی حاضر ہے محبوبہ اشارے فرما دیو نبی پاک علیہ السلام دے صحابہ دا کردار اور اہل دل نے انج ترجمہ فرمائے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ایک بار پھر کہہ سبحان اللہ وہ تکڑے ہو وہی دوانا لڑنا نہیں گا تکڑے ہو کو سبحان اللہ مجھے گاں دا پیشاب پین والا لڑن لگا کلمہ کو نہ دیندارا نہ نبی پاک دے امتیاں نہ تے پھر سانو اپنے ایمان نو ویکھنا چاہیے بھی ساڈے پلے ہے کی شے ایک گاں دا پجاری ہوئے گاں دا پیشاب پین والا ہوئے تے ایک زمزم پین والا ہوئے تے مقابلہ بندا ہے نبی پاک علیہ السلام نام دی صحابہ دی سیرت پاک دے کو ذرا میں محبت اور پیار دی گل کرنا چاہنا انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی پاک علیہ السلام دی صحابہ دی سیرت دے کو ذرا جدو نبی پاک علیہ السلام صفا بڑھان دے پہنے انہاں صفا دے اندر نبی پاک علیہ السلام نے بھی کیا تے دو نوجوان نظر آئے نے آج بچے نے جوانی دی در چڑھتے پہنے ایک دانا رافع ایک دانا سمرائے نبی پاک علیہ السلام نے پوچھا کہتا جی میرا نام رافع آپ نے دوسرے کو پوچھا کہتا جی میرا نام سمرائے نبی پاک فرماتے نے میرے بیٹیو تہاڈی عمراں تھوڑیاں نے میں کافراں کول اپنے بچے نہیں شہید کرانے میرے پترو تسی واپس چلے جاؤ میدانی جہاد دے اندر تے جری کڑیاں جوان چاہیے نے بہادر مجاہدین دی جماعت چاہیے نبی پاک علیہ السلام نے واپس موڑتا توجہ کرنا ذرا صحابہ دا ایمان سننا صحابہ دا کردار تے سیرت سننا ذرا میرے نبی پاک فرماتے نے تسی واپس چلے جاؤ حضرت رافع بھی واپس سمرا بھی واپس ہو گیا حضرت رافع جا کے اپنے باپ نو کہندا ابو جی تانوں پتہ ہے میرا نشانہ بڑا پکا ہے اگر جے میری عمر تھوڑی ہے پر میرا نشانہ بڑا پکا ہے تسی نبی پاک نو میری سفارش کر دیو اللہ دے نبی میں نو اجازت دے دن میں جہاد دے اندر چلا جاواں باپ نے بیٹے دا بازو پکڑیا توجہ کرنا ذرا موڑ کنڈے دے باسی آو نبی پاک علیہ السلام دے صحابہ دا کردار دیکھ ایک کمائی کرن لی امریکہ نہیں جا رہے یورپ نہیں جا رہا باپ بیٹے دا بازو پکڑے مسعود نے بیٹے دا تے نبی پاک کو عرضہ کرتے سونے آو میں اپنے بیٹے دی سفارش کرنا آو یہ دا نشانہ بڑا پکا ہے محبوب آو انہوں میدان جہاد اندر جان دی اجازت دیتی جائے حضرات اوتھے اجازت مند پہنے
जिथे बकरे छतरे ज़बानी हुंदे मावां दे लाल कुर्बान हुंदे ने। साहबी कहंदा सोने मेरे बेटे नूं इजाजत दे दिओ। नबी पाक फरमांदे ने अच्छा अगर इहदा निशाना दुरुस्त ते इहदे लई इजाजत दे। हज़रत समरा नबी पाक दे कोल आ गए, अर्ज़ा करदे ने सोनिया मैनूं इजाजत दे दिओ। आप फरमाते ने बेटा तेरी उम्र ते बिल्कुल थोड़ी है, चलो राफे दा निशाना पक्का है, उम्र दे अंदर तेरे नाल वड्डा है। अर्ज़ा करदा महबूबा इहदा मेरा कोल करा लो, जे मैनूं गिरा लवां फिर ते मैनूं इजाजत दे दिओ। मेरी यदि कुश्ती करा लो महबूबा, जे मैं ढा लवां फिर ते मैनूं इजाजत मिलनी चाहिए, मैं बड़ा ताकतवर हां। हदीस पाक दे अंदर हुंदा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम इन्हां दा कोल कराण लग पए। कादा कोल हुंदा पै भी असी पास होके किथे जाना मैदाने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम कुश्ती करा रहे, सहाबा इकराम मौजूद ने ते समरा रावे दे कान नाल मूंह ला लेंदा है, कहंदा भाई जान तैनूं इजाजत मिल गई है, तेरी मेहरबानी तू टह जाई मैनूं भी इजाजत मिल जाएगी। वीर तू टह जाई तैनूं इजाजत मिल गई है ताकि मैनूं भी इजाजत मिल जाए। नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा दा किरदार है। हज़रत अब्दुर्रहमान इब्न औफ कहंदे ने बदर दे मैदान दे अंदर मैं जो वेख्या कि मेरे सच्चे भी एक मासूम जा बच्चा ते खब्बे भी मासूम जा बच्चा, मैं हैरान हो गया कि मेरे नाल कड़िए ते जरी जवान मुजाहिद हुंदे ताकि जिहाद करन दा मज़ा आ जांदा। फरमाते ने अजे मेरे दिल दे अंदर ख्याल आ रहा मैं किवें जिहाद करांगा, बच्चे मासूम मेरे इर्द गिर्द ने, छोटियां छोटियां उमरां वाले ने। हज़रत अब्दुर्रहमान कहते ने अजे इन्नी गल होई है मेरे दिल दे अंदर ख्याल आया, एक ने मेरा बाजू पकड़ा कहंदा या अम्मी, मैं कह जी जी, दूजे ने मेरा बाजू पकड़ा जा अम्मी। कहने लगे चाचा जी सानू दसो है ना बाजाल जेड़ा नबी पाक दा सब तो बड़ा गुस्ताख अबू जाल किथे वे। सोने दसो जेड़ा नबी पाक दा गुस्ताख है किथे। एवें फरमांदे ने मैं कह जेड़ा सफा सीधियां कर रहा है ना वो इन्हां दा सरदार अबू जाल, इन्हां दा वडेरा सरबराह है। हज़रत अब्दुर्रहमान फरमाते ने मेरी ज़ुबान तो गल निकली, इंज छपट के अबू जाल दे करीब पहुंचे, तलवारां दे वार शुरू कर दिते, अल्लाह अकबर दियां सदावां बुलंद हो गईयां। अबू जाल दी गर्दन कट्टी गई है, नारा तकबीर बुलंद हो गया है। अल्लाह पाक जी दे कोलों कम ले ले, मासूम जे बच्चे ने सहाबा इकराम रिज़वानुल्लाह अलैहि मजमाइन, इन्हां दे अंदरों जड़ा एक नौजवान एक माज एक मुअव्वज़, एक ते बाजू ते तलवार लगी है, इहदा बाजू कट गया है, इहदा बाजू नाल ही लम गया, नाल हरकत करदा पिया, रुकावट करदा पिया है। ओ दानिश करो जिहाद दा जज्बा, नबी पाक दे सहाबा दी सीरत किरदार देखना, इन्हें अपने पैर दे थल्ले अपना बाजू रखिया ते उन्होंने अपने जिस्म नूं जुदा कर दिता है ताकि जिहाद दे रस्ते दे अंदर रुकावट ना बन जाए। अल्लाह करीम ने कुरान पाक के अंदर सहाबा दी इज्जत ते तज़किरे फरमाए, मुकाम ते शान जिहाद ते तज़किरे फरमाए। अल्लाह करीम फरमाते ने जिन्हें बंदियां मेरे रस्ते दे अंदर जिहाद कीता, हिजरतां कीतियां, कुरान कहदा आज़म दरजतन इंदल्लाह, अल्लाह करीम फरमाते ने मेरे नजदीक वो बड़े आली शान उन्हां दे मुकाम ने। और कहते अल्लाह पाक फरमाते ने उलाइका हुमुल मुमिनूना हक्का, अल्लाह करीम फरमाते ने अगर हकीकी मोमिन देखना चाहते हो मेरे मोहम्मद दे गुलामां नूं वेख लो, जहान करने वाले मेरे नबी पाक दे गुलाम, इस वास्ते ते मैं अर्ज करना चाहना उन्हां दित्तियां ने जाना नाले माल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने, नबी दे इशारियां तो कुर्बान हो गए, जन्नतां दे उन्हां लई ऐलान हो गए, घर बार बीवी नाले बाल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने।
اللہ پاک نے صحابہ کرام نے کردار عطا فرمایا، توجہ کرنا ذرا، نبی پاک علیہ السلام نے حی علی الجہاد کی آواز لائی، توجہ کرنا ذرا، آج مسلمان کیوں ذلیل نے قرآن چھٹ دیتا، اللہ پاک نے 3 پاریاں دے اندر 7.5 پارے جہاد دے نازل فرمائے، قرآن پاک دے اندر تقریباً 450 آیات نازل فرمائیاں، قرآن پاک دے اندر اللہ پاک نے کئی سورتاں پوریاں جہاد دیاں نازل فرمائیاں۔ میرے نبی دی 23 سالہ زندگی نبوت والی ہے، میرے نبی نے 86 جنگاں لڑیاں نے، 27 جنگاں ایسیاں نے جنہاں دے اندر میرے نبی خود میدان جہاد دے اندر شریک ہوئے نے، نبی پاک نے 70 صحابہ دے لاشی اٹھائے نے، حضرت حمزہ دے ٹکڑے کرائے نے، نبی پاک دے صحابہ شہید ہوئے نے، نبی پاک علیہ السلام نے دین دے درخت نو تناور مضبوط فرمایا، اسلام دے اس پودے نو صحابہ نے خون دیتا، آج اللہ پاک نے پوری دنیا تے اسلام دا نظام چلایا ہے۔ آؤ توجہ کرنا ذرا، میرے نبی پاک کی سیرت کردار دیکھ لو، رب العالمین نے قرآن پاک کے اندر فرمایا، اللہ کریم فرماتے نے میرے بندے میرے رستے کے اندر جہاد کرتے نے، اولئک یرجون رحمت اللہ قریب من المحسنین۔ اللہ کریم نے عظمتاں بیان فرمایا کہ رب نے فرمایا، اللہ کریم مجاہد دی عظمت بیان فرما رہے ہیں، والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن بہ نقعا۔ اللہ کریم فرماتے ہیں جتنا گھوڑیاں تے چڑھ کے مجاہد جہاد کردا ہے، اللہ کریم فرماتے ہیں گھوڑے جدوں دوڑدے نے میدان جہاد دے اندر جڑی انہاں دے قدماں سنباں تے تنوں مٹی نکلدی ہے، رباں دا والعادیات ضبحا فالموریات قدحا، میں عرش عظیم دا رب گھوڑے تے سنباں دے تنوں نکلن والی مٹی دی قسم اٹھا رہا، اللہ مجاہد نو شان عطا فرمائیے، اللہ مجاہد نو عظمت عطا فرمائیے۔ اور حدیث پاک سنو ذرا، میرے تیرے پیر و مرشد جناب محمد علیہ وسلم، نبی پاک علیہ السلام تک صحابی کی گل سنو ذرا، نبی پاک علیہ السلام نے جہاد کا اعلان فرمایا، صحابی رسول دی پہلی رات دی بیوی نہ بسر کیتی ہے، انہیں آج فرضی غسل بھی نہیں کیتا، نبی پاک دی آواز دی حی علی الجہاد، حی علی الجہاد، تہاڈی جان دی دین نو لوڑ پے گئی ہے، تہاڈے مال دی اسلام نو لوڑ پے گئی ہے، صحابی رسول نونا بھی گوارا نہیں کیتا کہ نبی پاک دے حکم دے اندر تاخیر نہ ہو جائے، میدان جہاد دے اندر پہنچیا شہید ہو گیا ہے، یہ بیوی نبی پاک کل گئی، سنو صحابہ دا کردار صاحب ایک کیا سونیا میرا سہاگ لٹیا گیا، میں تے آجے شادی ہوئی پہلی رات گزری، بال چاک نہیں کیتا، سینہ کو بھی نہیں کیتی، اسلام دی ہسٹری ہے، اسلام دی سیرت ہے، نبی پاک علیہ السلام دی صحابیہ کیتی، محبوب جی تو انو دسن آئیاں میرے خامد نے غسل نہیں کیتا، فرمایا حنزلہ دی بیوی کار چلی جا، صبر و استقامت دی پہاڑ ہے، اور نبی پاک علیہ السلام دی سچی مومنہ صحابیہ ہے، نبی پاک فرمایا میں نبوت دیا اکھانا لبیکھی آئے، اللہ نے اسمانہ تو فرشتے نازل فرمائے نے، اور حضرت حنزلہ نو غسل دیندے پہنے، اور حضور علیہ السلام صحابہ دی لاشاں دے جا رہے نے، حضرت حنزلہ دی لاش دے قریب کا فوراں پیچھے ہٹ گئے، صحابہ اعلان ہو کے محبوب پر جلدی نہ منہ موڑے آئے، فرمایا میں حنزلہ دے چہرے تے جدوں بیکھن لگا نا لاش دے قریب گیا، اللہ نے آسمانہ تو حنزلہ دیا 2 بیویاں ہورے ہی نازل فرمائیاں، حنزلہ دے چہرے تے جڑا کٹا مٹی لگیا نا وہ صاف کر دیا پیاں نے، محمد پاک دی غیرت نے گوارا نہیں کیتا، حنزلہ دی بیوی تے انہاں تے محمد پاک دی نظر ٹک جائے، میں واپس آ گیا، اللہ شان عزت عظمت مقام اللہ مجاہد کو عطا فرمائے، اور ہندوستان ساڑھے محبوب نبی نے آج تو 1500 سال پہلے ایک بشارت فرمائی، بشین گوئی فرمائی، فرمایا میری امت دے 2 گروہ، امت محمد دے 2 گروہ، صحابتان من امہ احرزم اللہ من النار،
لسحابۃ تکون عیسی ابن مریم علیہ السلام، فرمایا میری امت دے دو گروہ ایسے نے جنہاں اللہ کریم نے جہنم دی اگ تو آزاد فرما دیتا ہے۔ سنو ہندوستان دے بدماشو، بی جے پی دے گنڈیو، شیو سینا دے بدماشو، سنو کعبہ دے رب دی قسم ہے، محمد کریم نے فرمایا میری امت دا او گروہ جڑا ہندوستان نال جہاد کرے گا اللہ رو جہنم تو آزاد فرماتا ہے۔ اور انشاءاللہ جہاد لی تیار ہو، ہاتھ چوک کے وعدہ کرو تیار ہو، انشاءاللہ وقت دور نہیں، اللہ دی زمین پہ اللہ کا نظام آئے گا، تنفیذ و شرح اللہ، تنفیذ و شرح اللہ، اللہ عز اللہ، اللہ دی زمین نظام اللہ کا آئے گا۔ اور انشاءاللہ مرید کے دی مساجد ہوئے، مظفر آباد دی مساجد ہوئے، بہاولپور دا مرکز ہوئے، مسجد ہوئے، ہوتا انشاءاللہ بدلہ لوائیں گے، ہندو مندر گراواں گے، اسلام دے جھنڈے لاواں گے، انشاءاللہ توحید دے مرکز مساجد بناواں گے۔ اور سن لو ہندو شہر ساڑی تاریخ بول گئے ہو، اب کل دیا گلہ نے جدو محمود غزنوی نکلیا سوگرات تے پہنچیا، آخری مندر باقی بچیا، سارے جمع ہو گئے ہندو، کہتے محمود بس کر دے، تیرے ایک ایک فوجی نو سونے نہ تول کے تیرے قدمہ دے اندر سونا نچھاور کرنیا، ایک مندر چھڑ دے عبادت لئی، ایک مندر چھڑ دے تاکہ ساڑھی عبادت ہوئے۔ او غیرت مند محمود بولیا، جذبہ توحید، عقیدہ توحید، جذبہ جہاد سرشار محمود بولیا، کہنے لگا میں بت شکنہ محمود بت فروش نہیں، ختم کر دو، مٹا دو، ہندوستان دی دھرتی تے مساجد ہوڑ گیا، مندر نہیں ہوڑ گئے۔ اللہ نے مسلمانوں فتح عطا فرمائی، کل دیا گلوں نے جس طائف کے اندر میرے محمد پاک نے دعا فرمائی اللہم اہد قومی فإنہم لا یعلمون، اللہ اے نے انہاں دیا نسلوں کو ایمان دے دے۔ پھر طائف کے اندروں محمد ابن قاسم نکلیا، 17 سال دا نوجوان ہندیو، 17 سال دا نوجوان قائدہ پیشاب پین والو، ایک نبی پاک علیہ السلام دا ادنا غلام نکلیا، سندھ حیدرآباد ملتان ایک قیمت وصول کی تھی، ایک بہن دی عزت آنچل تے حرف آیا، مومن برداشت کر دے تے ساڑھے حکمران اسحاق ڈار کہتا ہے اسی 5 آپ نہیں مارے، بندہ پوچھے بھی ہوتے تیرے رشتہ دار بیٹھے سن، گل کرنے دا بھی شعور نہیں ہے گا۔ اور میں درخواست کرنا اگر میری آواز پہنچے آرمی چیف صاحب ہن قرآن کی آیتاں سنو، فَضْرِبُوا فَوْقَ الْأَعْنَاقِ وَاضْرِبُوا مِنْهُمْ كُلَّ بَنَانٍ، کافراں دیاں گردناں اٹھاؤ، انہاں دیاں لتاں کٹ دیو، باواں کٹ دیو، فَضْرِبُوا فَوْقَ الْأَعْنَاقِ وَاضْرِبُوا مِنْهُمْ كُلَّ بَنَانٍ، انہاں دی بوٹی کر دیو، چونکہ مسلمان جنگ چاندہ نہیں، جنگ دی دعا نہیں کرتا، لیکن جدو میدان سج جائے پیچھے رہندا، شہادت ہے مطلوب و مقصود مومن، نمال غنیمت نہ کسور کشاہی، اور یہ ساڈا عقیدہ ہے فنا فی اللہ کی تہ میں بقا کا راز مضمر ہے، جسے مرنا نہیں آتا اسے